جس پیغمبر دا کلمہ پڑھے آئی، جس نبی دا کلمہ پڑھے آئی، جس پیر و مرشد نو اپنا پیر و مرشد منے آئی، اس پیر و مرشد نے ساری زندگی جھوٹ نہیں بولیا۔ تو کیوں نہیں جھوٹ چھڑ دا؟ تیری زندگی دی عادت بن چکی ہے، وتیرا بن چکی ہے گل گل تے جھوٹ بولنا۔ اوے مسلمان نو اے زیب نہیں ہو دیندا اے گل گل تے جھوٹ بولے، اے اپنے ایمان دا دفاع کرے، اپنے ایمان نو سلامت رکھے۔ جگہ دے پیر فرماندے نے دسو میں تھوڑی سامنے اینا عرصہ گزارے آئے اور مینوں کدی جھوٹ بول دیا بھی ویکھیا جائے؟ اے سارے ایک دوجے نو ویندے نے، ایک جواب دے وے، دوجا جواب دے وے، تیجا چوتھا جواب دے وے، اے سارے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک دو بندہ جواب نہیں دیندا بلکہ متفقہ طور تے اسی قرارداد تواڈے قدماں وچ رکھ دینے آ، اسی متفقہ طور تے سارے مکے دے لوگ اعلان کرنے آ۔ حیران سا کہ تو سوال کی کرے گا، حیران سا کہ مکے وچ جمع کیوں کیتا ہی، پر آ جڑی گل پوچھی ہو اے تے بڑی آسان جی ہے۔ تواڈی زندگی اساں ویکھی ہے، تواڈا بچپن اساں ویکھیا ہے، تواڈا لڑکپن اساں ویکھیا ہے، تواڈی جوانی اساں ویکھی ہے، تواڈا رات دن اساں ویکھیا ہے، تواڈی جلوت خلوت اساں ویکھی ہے۔ اے محمد صلی اللہ علیہ وسلم سچ پوچھنا وا پیدا کرن والے رب دی قسم ہے، جنہ گلیاں وچ قدم رکھنا وا سچائی دے چشمے پھٹ پیندے نے، جنہ گلیاں وچ قدم رکھنا وا انج کہہ لینے سچائی تواڈے پیچھے پیچھے پھردی ہے، صداقت تواڈے پیچھے پیچھے پھردی ہے۔ اے محمد صلی اللہ علیہ وسلم اساں اپنی زندگی وچ نہیں ویکھیا کہ تو کدی جھوٹ بولیا۔ اور یار کافر بھی میرے پیغمبر دے بارے گواہیاں دیندے نے تے سانو بھی چاہیے نا نبی پاک دے نقش قدم تے چلی آپاں جھوٹ بولنا۔ آج وعدہ کرو زندگی میں آپاں جھوٹ بولنا، جھوٹ بڑا بڑا گناہ جے ایمان نہیں جے بچدا۔ ساڈا تے نبی ہو جس نبی دے بارے ساڈے اسلاف ترانے پڑھ دے گئے، ساڈا تے نبی ہوئے جس نبی دے بارے پیر و مرشد دے بارے اسی گلی گلی کریا کریا نگر نگر نعتاں پڑھنے یا ترانے پڑھنے۔ بابا جی سمسا ماندے نے اوے دامن نبی دے نو میرا ہاتھ پیارین دے، جیڑے پاسے میں جانا مینوں گیا رہن دے۔ او دامن نبی دے نو میرا ہاتھ پیارین دے، جیڑے پاسے میں جانا مینوں گیا رہن دے۔ میں انہوں پیر و مرشد نہیں بنا سکتا جے دے بارے گواہی کوئی نہیں دیندا ہے سچا ہے کہ جھوٹا ہے، جنی دیر پھڑیا نہیں گیا ہے جی اے سچا ہے تے جدو پھڑیا جائے جھوٹا، اے جعلی نکل آیا جی۔ او میرا پیغمبر تو سوا سچا کوئی نہیں ہو، سارے جعلی نہیں۔ اے دامن نبی دے نو میرا ہاتھ پیارین دے، جیڑے پاسے میں جانا مینوں گیا رہن دے۔ نبی پاک دا دامن پھڑیا جدھر آقا جانا ادھر ہی جانا نا۔ میرے مصطفیٰ تو سوا جنت دا دروازہ کوئی نہیں کھلائے گا، آقا دے پیچھے پیچھے انشاءاللہ جنت میں جانا۔ ساڑھا اور راہ ہی کوئی نہیں اور رستہ ہی کوئی نہیں۔ آندے نے نبی پاک نالو یارا مینوں توڑنا دئیں، او کسے پیر یا امام نال جوڑنا دئیں۔ نبی پاک نالو یارا مینوں توڑنا دئیں، کسے اور یا امام نال جوڑنا دئیں۔ بس نبی جی دے پیراں وچ پیارین دے، اور بس نبی جی دے پیراں وچ پیارین دے، دامن نبی دے نو میرا ہاتھ پیارین دے۔ اور میری دعوت جے ملکاں وچ اج گج وج کے
جے کچھ کھٹنا تے نبی وال آجو پاج پاج کے، اور جے کچھ کھٹنا تے نبی وال آجو پاج پاج کے، جو نہ آوے اونوں پران گیا رہن دے، اور جو نہ آوے انہوں پران دفع گیا رہن دے، دامن نبی دے نو میرا ہاتھ پیا رہن دے، اور دامن نبی دے نو میرا ہاتھ پیا رہن دے، جیڑے پاسے میں جانا مینوں گیا رہن دے، اور سمسام دی پریت نبی کریم نال لگ گئی، نال اس دے کرنٹ دل دی بتی جگ گئی، جیا تیا ہم مینوں جیا تیا رہن دے، تو دیوانہ کہہ مینوں منظور ہے، تو پاگل کہہ مینوں منظور ہے، تو شاعر کہہ مینوں منظور ہے، میں نبی دا دامن نہیں چھڑنا، جیا تیا ہم مینوں جیا تیا رہن دے، دامن نبی دے نو میرا ہاتھ پیا رہن دے۔ ساڈا پیر و مرشد ہوئے جنہیں ساری زندگی جھوٹ نہیں بولیا۔ اللہ پاک سانو نبی پاک دے نقش قدم تے چلن والا